میرے پیارے مسلمانوں سپیشل اے ویڈیو کچے دے جڑے سارے مسلمان ڈاکو بھرائن یا لادھی گئیں کے چھوٹو گئیں کے بلوچستان یا پورے مسلمان جڑے غریب دے ظلم کرن انہیں کو میں رب کعبہ دا قسم لینا میرے سونے بھرا مسلمانوں کو تکلیف دیون چھوڑ دیو. میرے سونے بھرا رب کے نے منگو اللہ تو کو ڈوڑی دے سی. غریب دا حق کھوسو غریب شو دے جو مزدوریاں کر کے اتھا من کے 40-50 ہزار دے کے موٹر سائیکل چھکینن انہیں کنے والا تو موٹر سائیکل خاص گن دے وے. میرے پیارے مسلمان بھراو میرے نبی علیہ السلام نے فرمائے مسلمان نہ جڑے ایک جسم دی ماندن جسم دے کئی حصے کو تکلیف دے سو پورے جسم کو تکلیف دی سی. لہذا خدا را چوٹی زمین دے کتھو تے ہی وے ڈاکو خدا را مسلمان تے رحم کرو. اللہ کنے منگو اللہ نے میری رحمت وسیع ہے میں کدے کرے سا میں کنے منگو تے صحیح تو کیوں میری مخلوق کو تکلیف دینے وے. اللہ نے میری مخلوق تے رحم کرے سو میں تھوڑے تے رحم کرے سا کیوں تو مسلمانوں کو تکلیف دینے وے. میرا آدھے قرآن مجید فرمینا پہ یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ صبر کرو نماز پڑھو ان اللہ مع الصابرین صبر والے میں نالا. ٹھیک ہے تو کہیں بندے تکلیف دیتی ہو سی کہیں ادارے تکلیف دیتی ہو سی انہا مقصد یہ نہیں تسا غریب مسلمانوں کو تکلیف دیو. خدا را میں امید کرے نا اج کنے تسا جیرے بندے ویڈیو دے پے وے اج کنے توبہ کرے سو اور اللہ دی مخلوق تے رحم کرے سو. اللہ تعالیٰ سے سارے مسلمانوں کو 5 وقت با جماعت نماز نصیب عطا فرماوے. اللہ تعالیٰ کل مسلمان بیماروں کو شفا عطا فرماوے. جتنا مسلمان زندہ ہیں عمل کرن دی توفیق عطا فرماوے اور خاتمہ بالایمان فرماوے. اللہ تعالیٰ تمام مسلمانوں کو عروج عطا فرماوے. عالم اسلام دی خیر فرماوے. اللہ تعالیٰ عمران خان دی حفاظت عطا فرماوے. اللہ تعالیٰ ان دے کنے غریبیں دا مسلمانیں دا اسلام دا کم گھنے. یا اللہ تمام مسلمان دی خیر عطا فرما. پاکستان ہمیشہ زندہ باد.